بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج دا عنوان اے نس بندی۔ اج دا عنوان اے نس بندی۔ عرض کیتا، دل اگے توں کافی دلیر ہو گیا اے۔ اک بندے نے غربت دا رونا میرے اگے آ کے رویا۔ آہندا، دل اگے توں کافی دلیر ہو گیا اے، پر خرچہ ای بالاں دا ڈھیر ہو گیا اے۔ دل اگے توں کافی دلیر ہو گیا اے، پر خرچہ ای بالاں دا ڈھیر ہو گیا اے۔ منہ بھن دتا مہنگائی نے آ کے، اگے چھابا سی جتھے چنگیر ہو گیا اے۔ اگے چھابا سی جتھے چنگیر ہو گیا اے۔ ہتھ پان دیندی نہیں چینی تے صابن، تے گھیو ہن 500 توں سیر ہو گیا اے۔ ہتھ پان دیندی نہیں چینی تے صابن، تے گھیو ہن 500 توں سیر ہو گیا اے۔ اک درجن ہو گئی اے بالاں دی پوری، تے تنگ کجھ نصیباں دا گھیر ہو گیا اے۔ اک درجن ہو گئی اے بالاں دی پوری، تنگ کجھ نصیباں دا گھیر ہو گیا اے۔ گردش دے وچ ایسا آیا ستارہ کہ مقدر وچارہ وی زیر ہو گیا اے۔ گردش دے وچ ایسا آیا ستارہ کہ مقدر وچارہ وی زیر ہو گیا اے۔ او میں کہیا مشورہ کر کتے نس بندی لئی، آ ڈاکٹر سلیمان عبداللہ کلیر ہو گیا اے۔ مشورہ کر کتے نس بندی لئی، ڈاکٹر سلیمان عبداللہ کلیر ہو گیا اے۔ منظور رانا تے شاہد ڈاکٹر، کیا سبھناں توں مسئلہ ودھیر ہو گیا اے؟ منظور رانا تے شاہد ڈاکٹر، کیا سبھناں توں مسئلہ ودھیر ہو گیا اے؟ کہن لگا، پانی تے ڈبدے کئی ویکھے۔ کہن لگا، پانی تے ڈبدے کئی ویکھے، او میں خشکی تے ڈبا ہنیر ہو گیا اے۔ نصیحت توں گلزار کیتی اے چرکی، گھر چوتھا مہینہ تے فیر ہو گیا اے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔